اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ پنجواں سپارہ تے 15واں رکوع۔ ان اللہ، بے شک اللہ تعالیٰ، لا یغفر، نہیں بخشدا، ان یشرک، کہ شریک ٹھہرایا جائے، بہ، ایہدے نال، ویغفر، اور بخش دیندا اے، ما دون ذلک، ایہدے توں علاوہ جتنے وی گناہ نیں، لمن یشاء، جنوں چاہندا اے۔ یعنی اللہ تعالیٰ دی ذات اس جرم نوں جیہڑا شرک اے، اللہ نال شریک ٹھہرانا کسے نوں وی، یعنی ذات وچ یا صفات وچ، اللہ تعالیٰ دیاں خوبیاں چ یا اللہ تعالیٰ دی ذات نال کسے نوں سمجھنا، تے اللہ تعالیٰ اس نہیں بخشدا توبہ توں بغیر۔ لیکن شرک جیہڑا اے نا، ایہہ توبہ توں بغیر اللہ تعالیٰ دی ذات نہیں بخشدے۔ اور اس توں علاوہ جیہڑے وڈے وڈے وی گناہ ہن، اللہ تعالیٰ دی ذات فرماندے نیں کہ اوہ جیہدے واسطے چاہے اللہ بخش دے، یعنی توبہ توں بغیر وی اللہ اوہنوں بخش دے۔ کہ کوئی اللہ نوں اوہدی نیکی پسند آ جائے، کوئی اوہدی گل پسند آ جائے، کوئی اوہدی ادا پسند آ جائے، جرم بخش دے، سوائے شرک۔ شرک جیہڑا اے نا، جس وقت تک توبہ نہیں کرنی تے اللہ تعالیٰ دی ذات نے نہیں بخشنا۔ ومن یشرک، جیہڑا وی شریک ٹھہراندا اے، باللہ، اللہ دے نال، فقد ضل، اوہ بس اوہ گمراہ ہو گیا، ضلالا بعیدا، اور صرف گمراہ نہیں ہویا بلکہ گمراہی بہت دور نکل گیا، بہت زیادہ اگاں نکل گیا، گمراہ ہو گیا۔ ان یدعون من دونہ، جیہڑے نہیں عبادت کردے ایہہ مشرک لوک اللہ توں سوا، یعنی جیہڑے مشرک لوک ہن نا، عبادت کردے نیں نا جیہڑی، ایہہ اللہ توں سوا ایہہ نہیں کردے، الا اناثا، مگر دیویاں دی، یعنی دیویاں ایہناں بنائیاں، انہاں دی عبادت کردے نیں۔ تے انہاں دے ناں عورتاں والے، تے اس وجہ نال اناثا استعمال کیتا۔ اناثا ویسے عورت واسطے استعمال ہوندا۔ اللہ تعالیٰ فرماندے نیں، ایہہ صرف دیویاں دی پوجا کردے نیں۔ وان یدعون، اور نہیں عبادت کردے، الا شیطانا مریدا، مگر شیطان دی، سرکش دی، شیطان سرکش دی عبادت کردے نیں۔ حالانکہ اوہ شیطان دی عبادت نہیں کردے، لیکن شیطان نے کیوں انہاں نوں ادھر لایا؟ پہلی گل تاں ایہہ کہ مشرکین جیہڑا نا، اوہ عبادت اللہ نوں چھوڑ کے کردے وی نیں تے کیہدی کردے نیں؟ بتاں دی۔ بتاں دی وی، اور ناں وی کیہڑے رکھے نیں؟ عورتاں والے۔ انہاں نوں کوئی سمجھ نہیں آندی، انہاں نوں کوئی عقل نہیں ہے، کیونکہ انہاں نوں شیطان نے بہلایا، پھسلایا، اوہدے آکھے لا کے تے اللہ تعالیٰ دی عبادت نوں چھوڑ کے تے انہاں دیویاں دی عبادت کرنی شروع کر دتی۔ جس طرح انہاں نوں شیطان آکھدا ہے، اسے طرح ہی اوہ کردے نیں۔ دوسرے معنیاں چ شیطان ہی دی اوہ پوجا کردے نیں۔ اول تے اللہ تعالیٰ دی ذات توں سوا کسے نوں معبود بنانا، اور اس توں ودھ کے ہور کیہڑی ضلالت ہو سکدی ہے؟ اور فیر بنایا وی تے کینوں بنایا؟ پتھر اور لکڑی دیاں بتاں نوں، اور اوہ وی عورتاں دے ناں نال منسوب کیتے گئے۔ اللہ فرماندا اے، لعنہ اللہ، اوہدے تے لعنت ہے، یعنی شیطان تے لعنت اللہ تعالیٰ دی۔ وقال لأتخذن، کہ میں ضرور لاں گا، من عبادک، تیریاں بندیاں وچوں، نصیبا مفروضا، مقررہ حصہ۔ یعنی اللہ تعالیٰ فرماندا اے، اس شیطان تے لعنت ہے، کیونکہ ایہنے آکھیا اے کہ میں ضرور جیہڑا نا تیریاں بندیاں چوں حصہ لاں گا۔ حضرت آدم علیہ السلام نوں بنایا تے ایہنے انکار کیتا، تے اس وقت اوہنے آکھیا، مینوں مہلت دے یا اللہ، تے میں ضرور انہاں نوں گمراہ کراں گا۔ تے اللہ تعالیٰ فرماندے کہ اوہنے آکھیا اے کہ میں ضرور حصہ لاں گا۔ تے ایہہ جیہڑے شیطان دے پچھے چلنے والے جتنے وی ہن نا، بتاں نوں پوجنے والے، اللہ نال شریک ٹھہرانے والے، ایہہ سارے جیہڑے نا، ایہہ شیطان دے پچھے چلنے والے۔ ولأضلنهم، تے شیطان نے کیا آکھیا کہ میں ضرور انہاں نوں گمراہ کراں گا۔ ولأمنينهم، تے میں ضرور انہاں نوں گمراہ کراں گا اور جھوٹیاں امیداں دلاں گا۔ تسی دیکھو کس طرح اوہ جھوٹیاں امیداں دلاندے۔ ساڈی عمر کتنی ہوندی ہے؟ 50، 60، 70 سال، اور اسی کس طرح جیہڑا سوچنے آں، اس عمر وچ ایہہ وی کر لئیے، ایہہ وی ہونا چاہیدا ہے، اتنے اتنے خوبصورت محل نما اسی گھر بنا لینے آں، جس طرح اسی ایتھے ہی رہنا ہے۔ ایہہ ہی امیداں نیں۔ انسان سارا کجھ کر رہندا ہے، اس ویلے اوہدی صحت ہی نہیں رہندی، اس ویلے اوہدی زندگی ہی نہیں رہندی، اس دی سانساں دی ڈور ہی ٹٹ جاندی۔ ولآمرنهم، اور میں انہاں نوں ضرور حکم دیاں گا۔ انہاں گلاں وا، فليبتكن، کہ اوہ ضرور چیرن گے، آذان الأنعام، جانوراں دے کن۔ ولآمرنهم، اور میں انہاں نوں ضرور حکم دیاں گا، فليغيرن، کہ اوہ بدلی کرن، اوہ بدل دین گے، خلق الله، اللہ تعالیٰ دی مخلوق نوں، تخلیق نوں۔ یعنی اللہ تعالیٰ نے جیہڑی چیز پیدا کیتی ہے نا، اوہنوں بدلنے دی کوشش کرن گے۔ ومن يتخذ الشيطان، اور جیہڑا وی بنا لے شیطان نوں، وليا، اپنا دوست، من دون الله، اللہ تعالیٰ نوں چھوڑ کے، فقد خسر، تے اس نے اٹھایا نقصان، خسرانا مبينا، کھلا نقصان۔ یعنی ایہہ شیطان نے جو کجھ کرنا ہے نا، تے اوہنے دسیا ہے کہ میں ایہہ کرنا ہے، انہاں نوں جھوٹیاں امیداں چ رکھنا ہے تاکہ اوہ سدھے راستے تے آ نہ سکن، اور انہاں دے جھوٹیاں امیداں دے جیہڑے خواباں، خیالاں وچ وی انہاں دی زندگی جیہڑی ہے نا، اوہ ٹٹ جائے تے انہاں نوں پتہ وی نہ لگے۔ آکھیا کہ میں ضرور حکم دیاں گا کہ ایہہ جانوراں دے کن جیہڑا چیرن گے۔ عرب والے ہے نا کافر، اوہ نا جیہڑی وی اونٹنی پنج بچے جندی ہے نا، اور پنجواں بچہ نر ہوندا ہے، یعنی اونٹ ہوندا ہے، اوہدے کن چھید کے نا بتاں دے ناں چھوڑ دیندے، فیر اوہدے کول کسے قسم دا کم نہیں لیندے۔ تغیر الخلق توں مراد ایہہ ہے کسے دے کن کٹنا، کسے مرد نوں ہسی کرنا، عورتاں دا بال کٹوا کے بالکل مرداں آر ہو جانا، عورتاں دا عورتاں نال مشابہت اختیار کرنا۔ ایہدے چ لباس دے حوالے نال مرد عورتاں دا لباس پانی۔ تے اور اج کل تے ویسے وی تہانوں پتہ ہی ہے کہ اج کل جیہڑے قانون بندے نیں پئے کہ جیہڑا چاہے تے مرد بن جائے تے جیہڑا چاہے تے عورت بن جائے۔ تے شیطان نے پہلے کہیا ہے، میں انہاں نوں ضرور انہاں گلاں دا حکم دیاں گا۔ اللہ تعالیٰ فرماندے نیں کہ فیر جیہڑا بندہ شیطان نوں اپنا دوست بنائے گا تے اوہنے بہت وڈا نقصان جیہڑا، کھلا نقصان جیہڑا اوہ کر لیا اپنا۔ یعدکم ویمنیکم، شیطان تہانوں جھوٹے وعدے تہاڈے نال کردا ہے اور تہانوں غلط امیداں دلاندا ہے۔ وما یعدہم الشیطان، جیہڑا شیطان ہے نا، اوہدے جیہڑے وعدے نا، جیہڑیاں امیداں نا، الا غرورا، سوائے فریب اور دھوکے توں کجھ نہیں۔ شیطان نے وعدہ کیتے نا کوئی وی، اوہ سوائے دھوکے توں ہور کجھ نہیں۔ اولئک، ایہو لوک ہن، مأواہم، جنہاں دا ٹھکانہ جہنم، جہنم ہے، ولا یجدون، اور نہیں پان گے اوتھے، عنہا، اس توں، محیصا، بچنے دی کوئی جگہ۔ یعنی انہاں لوکاں دا ٹھکانہ جہنم ہے اور اوہدے وچ کوئی رستہ انہاں نوں نہیں لبھے گا کہ کسے طریقے نال اوہ جہنم توں بچ سکن۔ والذین آمنوا، اور جیہڑے لوگ ایمان لے کے آئے، وعملوا الصالحات، اور جنہاں نے نیک عمل کیتے، سندخلہم، تے اسی داخل کراں گے انہاں نوں، جنات، انہاں باغاں وچ، تجری من تحتہا الانہار، جنہاں دے تھلے نہراں بہندیاں پئیاں، خالدین فیہا، اور ہمیشہ ہمیشہ اس وچ رہن گے، ابدا، ہمیشہ۔ جیہڑے ایمان لے کے آئے اور فیر نیک عمل وی کیتے، تے انہاں واسطے اللہ تعالیٰ نے باغات تیار کیتے ہن جنہاں دے تھلے نہراں بہندیاں۔ وعد اللہ حقا، اللہ تعالیٰ دا وعدہ حق ہے، سچ ہے، اور ایہہ اللہ تعالیٰ دا تہاڈے نال وعدہ ہے، ایمان والیاں نال، ایہہ ہی سچا وعدہ۔ اللہ تعالیٰ دی گل توں زیادہ ہور کدی گل سچی ہو سکدی؟ ہر وعدے وچوں جیہڑا وی اللہ نے ساڈے نال وعدہ کیتا، اللہ تعالیٰ نے اوہ پورا کرنا۔ لیس بامانیکم، ایہہ تہاڈیاں جیہڑیاں جھوٹیاں امیداں نا، نہیں ایہہ، ولا امانی اہل الکتاب، اور اہل کتاب دیاں جھوٹیاں امیداں۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ جیہڑا بخشش دا معیار ہے نا، نجات دا احصار ہے، یعنی تسی جنت وچ جانے دا جیہڑا معیار ہے، اوہ شیطان دیاں جھوٹیاں امیداں تے جیہڑیاں اہل کتاب دیاں جھوٹیاں امیداں انہاں تے نہیں ہے۔ جس طرح اہل کتاب سمجھدے نیں کہ اسی جانا، اسی لاڈلے آں، جو مرضی کر لئیے تے اسی جہنم وچ جانا ہی نہیں، گئے وی تے کوئی چند دن جاں گے تے فیر اسی جنت وچ آ جاں گے۔ اللہ تعالیٰ فرماندے، اہل کتاب والیاں تے تہاڈیاں جیہڑیاں جھوٹیاں امیداں نا، انہاں تے انحصار نہیں ہے، انہاں دی وجہ نال تسی جنت وچ نہیں جانا، بلکہ معیار ایہہ ہے، من یعمل سوءا یجز بہ، من یعمل، جیہڑا وی عمل کرے، سوءا یجز، برا عمل کرے، یجز، سزا ملے گی، بہ، دی، یعنی اگر کوئی برا کرے گا، سزا ملے گی۔ ولا یجد لہ، اور نہیں پان لگا اوہ اپنے واسطے، من دون اللہ، اللہ توں سوا، ولیا ولا نصیرا، نہ کوئی دوست نہ کوئی مددگار۔ یعنی انحصار کس چیز تے ہے؟ کہ جیہڑا برا کم کرے گا، اوہ اوہدی سزا پائے گا اور اوہنوں اللہ توں سوا ہور کوئی مددگار نہیں ملن لگا۔ یعنی اللہ دے مقابلے چ کوئی تہاڈی مدد نہیں کر سکدا۔ نیک بندے وی، اللہ دے نبی وی نہیں تہاڈی مدد کر سکدے اللہ دے مقابلے وچ۔ جس ویلے اللہ دی اجازت ہونی، کسے نے تہاڈی مدد کرنی۔ ومن یعمل، اور جس نے عمل کیتے، من الصالحات، اچھے، اور جس نے اچھے عمل کیتے، من ذکر او انثیٰ، اوہ مرد ہووے یا عورت ہووے، وہو مؤمن، بشرط ایہہ کہ اوہ مومن ہووے۔ یعنی اوہدے واسطے صرف شرط ایہہ ہے، مومن، ایمان والا ہونا چاہیدا۔ جیہڑا وی بندہ نیک عمل کردا ہے، چاہے مرد ہے چاہے عورت ہے، جو وی ہے، لیکن صرف اوہدی شرط کیا ہے؟ اوہ ہونا ایمان والا چاہیدا ہے۔ فاولئک، تے سو اوہی لوک ہن، یدخلون، داخل ہون گے، الجنۃ، جنت وچ، ولا یظلمون، اور نہیں ظلم کیتا جائے گا، نقیرا، تل برابر وی۔ یعنی اللہ تعالیٰ نے ایتھے معیار دسیا کہ جنت وچ جانے واسطے تہانوں ایمان لیاونے توں بعد نیک عمل کرنے۔ جیہڑا وی نیک عمل کرے گا، اوہدے وچ ایہہ نہیں ہے کہ مرد نوں زیادہ ثواب لبھے گا، عورت نوں گھٹ لبھے گا۔ جیہڑا وی ہووے، مرد ہووے، عورت ہووے، اچھے کم کرے گا تو اوہ جنت وچ جائے گا۔ ومن احسن، اور کون بہتر ہے، دینا، دینی لحاظ نال، ممن، اوہدے توں، اسلم، جھکا دتا ہے، وجہہ، اپنا چہرہ، للہ، اللہ تعالیٰ واسطے۔ جن نے اپنا سر نوں اللہ تعالیٰ دے سامنے جھکا دتا ہے، اللہ تعالیٰ نوں جیہدی ہر گل نوں قبول کر لیا۔ وہو محسن، اور اوہ احسان کرنے والا وی ہے۔ واتبع، تے پیروی کرو، ملۃ ابراہیم، ملت ابراہیمی دی، یعنی حضرت ابراہیم دے دین دی، حنیفا، جیہڑا ہر باطل توں منہ موڑے ہے۔ یعنی کیونکہ جیہڑے کافر ہن، بت پرست ہن، جیہڑے اہل کتاب ہن، اس حضرت ابراہیم دے پیروکار ہونے دا دعویٰ کردے نا، تے انہاں نوں اپنا وڈا وڈیرا سمجھدے نیں۔ اللہ تعالیٰ فرماندے نیں کہ جے تسی اونج تے انہاں دا بڑا ناں لیندے ہو حضرت ابراہیم دا، کہ تسی انہاں نال محبت کردے ہو یا انہاں دے قریبی ہو، تے تسی انہاں دی پیروی کرو نا، انہاں دے دین دی پیروی کرو۔ اوہ تے ہر باطل توں منہ موڑ کے صرف اللہ تعالیٰ دے سامنے اوہناں نے اپنے سر نوں جھکایا۔ واتخذ اللہ، اور اللہ تعالیٰ نے بنا لیا، ابراہیم خلیلا، ابراہیم نوں خلیل، اپنا دوست، خاص دوست اللہ تعالیٰ نے اوہناں نوں اپنا بنا لیا، حضرت ابراہیم علیہ السلام۔ وللہ، اور اللہ واسطے ہی، ما فی السماوات و ما فی الارض، جو کجھ آسماناں وچ ہے، جو کجھ زمین وچ ہے۔ یعنی اللہ تعالیٰ فرماندے کہ ہر چیز، زمین، آسمان، جو کجھ وی ہے، اوہ اللہ تعالیٰ دی ہے۔ وکان اللہ بکل شیء محیطا، اور اللہ تعالیٰ ہر چیز نوں گھیرے وچ لینے والا ہے۔ یعنی ہر چیز اللہ تعالیٰ دی قدرت وچ ہے۔ اللہ تعالیٰ دی ذات سانوں شیطان دے شر توں محفوظ رکھے اور سدھے راستے تے چلنے دی توفیق عطا فرمائے۔ ما علینا الا البلاغ المبین۔ فقیروں کی ثروت پہ لاکھوں سلام شمع۔